السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما رب زدنی عملا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الناس ان کنتم فی ریب من البعث فإنا خلقناکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة لنبین لکم فی الارحام۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات گرامی تے خاص، انگنت درود و سلام امام الانبیاء سید الانبیاء افضل البشر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے خاص۔ حضرات، اسلامی سال دا آغاز تے محرم تو ہوندا ہے، کیونکہ سڈے زندگی دے جمی معاملات عیسوی سال دے نام منسلک نے۔ اس واسطے اپنے ہاں بھی زیادہ تر نواں سال 2025 عیسوی سال میں ہی کیا جاتا ہے۔ تو بہرحال اسلامی اعتبار نال محرم پہلا مہینہ ہے، تو حالات و واقعات کے مطابق کیونکہ نواں سال معاشرے کے اعتبار نال اینوں کیا جاتا ہے، تو چند ایک باتاں تساں احباب دے گوش گزار کرنے کی کوشش کراں گا۔ گزشتہ سال دا محاسبہ اور آئندہ سال کا ایک لاحہ عمل
زندگی دے اندروں 1 سال اور کم ہو چکیا ہے۔ آہستہ آہستہ یہ سیکنڈ، منٹ، گھنٹے، دن اور رات انسان دی زندگی نو دھیمک دی طرح لگے ہوئے نے۔ آہستہ آہستہ انسان دی زندگی نو اندرونی اعتبار دے نال کھوکھلا کر رہے نے۔ صبح ہوئی، شام ہوئی، عمر یوں ہی تمام ہوئی، دن رات گھنٹے بڑی تیزی دے نال، بہت ہی تیزی دے نال گزر گئے۔ ایک ایک سیکنڈ کر کے منٹ بنے، پھر گھنٹے بنے، دن اور رات بنے، مہینے بنے، پھر سال بنے۔ اندازہ لگائیے زندگی دے اندر وہ کنے سیکنڈ، منٹ، گھنٹے، دن، رات، ماہ اور سال اسی گزار چکے ہیں۔ ان سالاں دے اندر کیا کیتا، کیا پایا، ہر بندہ اپنی زندگی دے ایام تو بڑے ہی اچھے طریقے دے نال واقف ہے۔ زندگی دے اندر سب تو زیادہ قیمتی چیز وہ انسان دا وقت ہے۔ دنیا دی ہر چیز جو کھو جائے، گم ہو جائے، ضائع ہو جائے، انہوں دوبارہ خریدیا جا سکتا ہے پیسہ لگا کے، دولت لگا کے۔ انسان اپنی خواہش دے مطابق اچھی چیز لگتی ہے، جنی جیب اجازت ہے بندہ انہوں خرید سکتا ہے۔ وقت ایک ایسی چیز ہے جن مرضی پیسے دے دو، دولت دے دو، سونا چاندی جواہرات، الوقت اسمن من الذہب، وقت سونے تو جواہرات تو بھی زیادہ قیمتی ہے، انہوں خریدیا نہیں جا سکتا۔ ایک بزرگ کہندے نے، میں زندگی دی حقیقت اور وقت دی حقیقت میں ایک برف فروش کو سیکھی ہے۔ برف فروش پھٹے دے اوپر گرمیاں دے دنوں دے اندر برف رکھی ہے اور آواز لگا رہا ہے، کوئی بندہ میرے کو برف خرید کر کے لے جائے، انہاں اپنا بھی فائدہ، میرا بھی فائدہ ہو جائے گا، نہیں تو وقت گزرن دے نال نال میری برف پگھل جائے گی، ضائع ہو جائے گی، مینوں پیسے دا نقصان ہو جائے گا۔ کوئی خریدے یا نہ خریدے، کوئی فائدہ اٹھائے یا نہ فائدہ اٹھائے، برف ختم ہو جائے گی، پگھل جائے گی۔ ہو بہو اسی طرح کوئی بندہ زندگی تو فائدہ اٹھائے یا نہ اٹھائے، زندگی ان کی گزر جائے گی۔ جنہیں فائدہ اٹھا لیا کامیاب، جنہیں نہ فائدہ اٹھایا ہمیشہ ہمیشہ واسطے وہ بندہ ناکام ہو جائے گی۔ آج اگر جوانی ہے، بڑھاپا پتہ نہیں کیویں دا ہوئے گا۔ بڑھاپے دے اندر اولاد فرما بردار بنتی ہے یا نافرمان بنتی ہے، یا کوئی پتہ نہیں۔ آپ بندہ بڑھاپے دے اندر ہوئے، آپ نے بڑھاپے تو پہلا اولاد ساری فوت ہو جائے۔ آج جوانی ہے، کل نو بڑھاپا آ سکتا ہے، پتہ نہیں کیویں دیاں بیماریاں بندے نو گھیر سکدیاں نے۔ اولاد بھی موجود ہے، رشتہ دار بھی موجود ہے، مال و زر بھی موجود ہے، بیماریاں ایسیاں نے، اٹھنا بیٹھنا چلنا پھرنا ہر وقت زبان تے ہائے ہائے جاری ہے۔ عبادت کرنا تو دور دی بات ہے، بندہ دوجیاں واسطے پریشانی دا باعث بنیا ہویا ہے۔ آج جوانی ہے، کل بڑھاپا کیویں دا ہوئے کوئی پتہ نہیں۔ بیماری دے اندر، مختلف مرضاں دے اندر، پریشانیاں دے اندر، رشتہ دار اولاد کم آئی یا نہ آئے، آج ہی ہے بس، آج ختم، کل بڑھاپا کسے نہیں دیکھا۔ آج اگر تونگری والے حالات نے، اللہ نے مال دیتا ہے، کل کوئی پتہ نہیں حیثیت کیا ہوئی۔ منٹاں سکنٹاں دے اندر لکھوں ککھ تے ککھوں لکھ بندے افراد نے۔ آج اگر اللہ نے دولت دیتی ہے، کل دے حالات دا کوئی پتہ نہیں، کیسے حالات ہون۔ اس واسطے آج وقت ہے، اس وقت تو فائدہ اٹھا لیجئے، نہیں تو وقت دو دھاری تلوار دی طرح ہے۔ اگر آج وقت نو نہ کٹیا، کل ایسا وقت آئے گا پھر وقت انسان نو کاٹ کے بکھیر کے پھینک دے گا۔ حضرات، وقت تین طرح دا ہے، گزریا ہویا، موجودہ وقت اور آنے والا۔ گزرے ہوئے وقت دے اندر
بندے کو اچھائیاں ہوئی نہیں یا برائیاں ہوئی نہیں، وہ وقت گزر گیا، ہن کول نہیں ہے۔ اگر بندے کو کوئی اچھا کام ہو گیا ہے، بندے نے خوشی کا اظہار کر کے اللہ کے سامنے سر بسجود ہونا چاہیے اور اللہ کا شکریہ ادا کرنا چاہیے۔ اگر غلط کاماں دے اندر وقت گزاریا ہے، افسوس در افسوس تے ہے، لیکن وہ دوبارہ وقت ہاتھ آنے والا نہیں ہے۔ ایک ہے آنے والا وقت، اور نہیں کسی نے ویکھیا، پتہ نہیں کسی نے نصیب ہوئے گا یا نہیں ہوئے گا۔ بس ایک موجودہ وقت ہے، اس موجودہ وقت تو فائدہ اٹھایا جا سکتا ہے۔ ہاں اگر اللہ آنے والا کل نصیب کر دے، جو آج ہے آنے والے کل دی اندر آج والا دن ماضی بن جائے گا، اگر اچھا کام کیتا ہوئے گا تو بندے کو خوشی ہوئے گی، پھر افسوس نہیں ہوئے گا۔ لہٰذا جو آج ہے انہوں بہتر تو بہتر تر بنانے کی کوشش کرنی چاہیے۔ امیر اور غریب واسطے اللہ نے زندگی دے ایام، دن اور رات دے گھنٹے سب واسطے یکساں نے۔ یہ نہیں ہے کہ کوئی بندہ امیر ہے ان دے واسطے دن اور رات 48 گھنٹے دے بن گئے نے، اور جڑا بندہ غریب ہے ان دے واسطے دن اور رات 24 گھنٹے دے نہیں۔ امیر اور غریب واسطے وقت یکساں جاری و ساری ہے، دن اور رات ہے۔ امیر اور غریب جو بھی ہے 24 گھنٹے دے دن اور رات، چاہے امیر فائدہ اٹھا لے یا غریب فائدہ اٹھا لے، جو مرضی اٹھا لے، ہے سب واسطے یکساں۔ اللہ نے بڑا پیارا عدل اور انصاف والا ترازو رکھیا ہے۔ یہ نہیں کہ امیر بندہ 48 گھنٹے دے دن اور رات بن گئے وہ بہتا فائدہ اٹھا لے، غریب بندے کو عبادت صحیح ہو نہ سکے کیونکہ ٹائم تھوڑا ہوئے۔ نہیں، اللہ نے بڑا اعتدال والا ترازو بچھا چھوڑیا ہے۔ پھر بھی بندہ پیچھے رہ جائے تو بندے دی اپنی سستی اور کاہلی ہے۔ ہر کامیاب اور ہر ناکام بندہ ان دی زبان دے اندر یہ جملہ ہوئے گا، وقت دی قدر کرنی چاہیے۔ اگر کوئی بندہ کامیاب ہو گیا ہے ان دا بھی یہو جملہ ہے کہ وقت دی قدر کرنی چاہیے۔ اگر کوئی بندہ اپنی زندگی دے اندر ناکام ہو چکے ہے ان دی بھی یہو سوچ ہے، ان دا بھی ایو کہنا ہے کہ لوگوں وقت دی قدر کرنی چاہیے۔ ہر چھوٹا بڑا مرد عورت کامیاب ناکام ہر بندے دی زبان دے اوپر جملہ جاری و ساری ہے، لیکن وقت تو فائدہ کون اٹھا دے؟ جو سمجھدار ہے۔ سمجھدار بندے تو علاوہ وقت تو فائدہ کوئی نہیں اٹھانا۔ حضرات، زمین، آسمان، سورج، چاند، ستارے، دن رات، گرمی سردی، اپنے بالکل عین وقت مقررہ تے آ رہے ہیں، وقت ہی مقررہ تے جا رہے ہیں۔ اللہ تعالیٰ نے ایک نظام الاوقات مرتب کر چھوڑیا ہے۔ اگر اس وقت دے مطابق سورج اور چاند اپنی ڈیوٹی نہ دیں، دن اور رات اپنی ڈیوٹی نہ دیں، دنیا دا نظام معطل اور ناکارہ ہو کر کے رہ جائے۔ جدو تو اللہ نے انہوں بنایا ہے ادو تو اپنی ڈیوٹی سر انجام دے رہے ہیں۔ لہٰذا جو اللہ نے وقت دے چھوڑیا ہے، اللہ نے انسان کو زندگی دے چھوڑی ہے، جوانی والی زندگی دے ایام نے یا بڑھاپے والی زندگی دے ایام نے، جیسیاں بھی بہارا نصیب نے، آخر زندگی دیاں ساواں تے چل رہی نے نا۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا ارشاد گرامی ہے، آپ فرما دے ہیں ان اللہ یقبل التوبۃ ما لم یغرغر، اللہ تعالیٰ ادو تک اپنے بندے دی توبہ قبول کرتے رہندے نے جب تک بندے دے گلے دے اندروں آخری سانس کھڑ کھڑ دی آواز نہیں نکلتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ بندے دی توبہ انی دیر تک قبول کر رہی۔ لہٰذا زندگی دیاں جیڑیاں بھی ساواں نے ادھیڑ عمر دے اندر جوانی دیاں ساواں تے چل رہی نے نا، اللہ تعالیٰ دے نال اپنا تعلق قائم کر کے اپنے گناہوں دی معافی منگ کر کے اور اپنی زندگی کا ایک لائحہ عمل نواں تیار کرنا چاہیے۔ میں نے اچھی طرح یاد ہے اسی چھوٹے چھوٹے ہونے سا قاری عطا اللہ صاحب اللہ انہوں دی کامل بخشش فرمائے اور انہوں دی قبر دے اوپر اپنی کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ ناظرہ پڑھنے سا بابا فیض چکی والا اسی اتنے پڑھنے نے سر پیچھے آ کر کے بہ جاتا سی، مینوں نہیں یاد نہیں پتہ نہیں قرآن تے ساں یا سپارے تے ساں یا قاعدے تے ساں، جنہ بچیاں دا سبق اگے سی بابا فیض چکی والا پیچھے آ کے بچیاں دے کول بہ جاتا سی، کہندا سی یار پترو مینوں سورہ محمدیہ کڈو، سورہ دا نام ہے سورہ محمد،
بابا جی نو لفظ بھی صحیح طرح کہنا نہیں آتا سی، کہنا سی پتر سورہ محمدیہ کڈو، کڈ کے آ لفظ میں زبانی یاد کیتا ہے، اس تو اگلا لفظ مینوں دسو۔ اس عمر دے اندر شوق سی، ایک لفظ آج سیکھ لیا اور انہوں زبانی یاد کیتا ہے، اگلے دن آ کے بچیاں نو کہہ رہا پتر آ لفظ میرے کو سنو تو اس دا اگلا لفظ مینوں دسو۔ تو بہرحال جنی دیر تک زندگی دیاں ساواں چل رہی نے انی دیر تک انسان کو وقت موجود ہے اور اللہ دے نال اپنا تعلق قائم کر لینا چاہیے۔ جو گزر گیا، جو ہو گیا سو ہو گیا، آنے والی زندگی دا ایک لائحہ عمل مرتب کرنا چاہیے ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو سارے دین اسلام دے مطابق اپنے شب روز گزارن دی توفیق عطا فرمائے۔ آئیے غور کیجئے، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے میرے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا وَمَن نُعَمِّرْهُ نُنَكِّسُهُ فِي الْخَلْقِ أَفَلَا يَعْقِلُونَ۔ اللہ فرمان دینے کائنات دے لوگو جنوں اسی عمر زیادہ دے دینے عمر زیادہ دین تو مراد جدو بندہ بڑھاپے دے عالم دے اندر چلا جاندہ گئے، بعض اوقات میں بھی ہو جاندہ ہے بندہ اپنی عقل نو بھی کھو بیٹھدا گئے، بندے دے ہوش و حواس بندے دے کنٹرول دے اندر نہیں رہ جاندے۔ اللہ تعالیٰ قرآن پاک دے اندر نقشہ بیان کر رہے ہیں نُنَكِّسُهُ فِي الْخَلْقِ، جی میں بندہ بچپن دی حالت دے اندر بڑی ایسیاں گلاں کردا گئے، بار بار کوئی گل کیتی جا رہا ہے، بار بار کوئی گل کر رہا گئے۔ اللہ پاک فرمان دینے نُنَكِّسُهُ فِي الْخَلْقِ، جدو بڑھاپے دے اندر بندہ چلا جاندہ گئے وہ بندے کو نہ تے قوت برداشت رہ جایا کردی ہے، نہ تے بندہ صحیح انداز دے نال کوئی فیصلہ صحیح انداز دے نال کر سکتا گئے، اور بار بار بچیاں دیاں طرح گلاں کرنا شروع کر دیندا ہے۔ لہٰذا جدو بندے دی ایویں دی کیفیت طبیعت بن جائے، آپ ہی ذرا ایمان دے نال سوچو بندہ کیویں اللہ دی عبادت کر سکتا گئے، کیویں بندہ نمازاں واسطے بر وقت ان ٹائم پہنچ سکتا گئے، کیویں بندہ نماز واسطے ٹائم کر سکتا ہے، کیویں بندہ ذکار واسطے ٹائم کر سکتا ہے، کیویں بندہ قرآن پاک دی تلاوت واسطے ٹائم کر سکتا ہے۔ حضرات جدو بندے دے ہوش و حواس بندے دے کنٹرول دے اندر ہی نہیں، بندہ بہکیاں گلاں کردا گئے، بندے نو سمجھ ہی نہیں آ رہا میں کی کرنا تے کی نہیں کرنا۔ یارو آپ ایمان دے نال ذرا سوچو او بندہ کیویں دی اپنے رب دی عبادت کر سکتا گئے۔ ہونی ٹائم اگر بندے دی ہوش و حواس بندے دے کنٹرول دے اندر نے، بندہ حق تے سچ بات نو سمجھدا پیا گئے، بندہ حق تے باطل دے درمیان صحیح انداز دے نال تمیز کر سکتا گئے۔ آج اللہ نے قوت گویائی بھی عطا فرمائی ہے، آج اللہ نے قوت سماعت بھی عطا فرمائی ہے، آج اللہ نے قوت بصارت بھی صحیح انداز دے نال عطا فرمائی ہے۔ آج ویلا گئے اس ویلے تو صحیح انداز دے نال فائدہ اٹھا لیجئے، ورنہ نبی پاک علیہ السلام دی پشین گوئی تے بڑی واضح طور تے موجود ہے۔ نبی پاک علیہ السلام فرمان دے کائنات دے لوگو یتقارب الزمان لا تقوم الساعة حتى یتقارب الزمان۔ رسول پاک علیہ السلام فرما رہے ہیں میرے صحابہ اونی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی جنی دیر تک زمانہ قریب نہیں آ جاندہ۔ پھر نبی پاک علیہ السلام نے آپ ہی وضاحتاں کر چھوڑیاں، آپ فرمان دے نے میرے صحابہ زمانے دے قریب ہوندہ کی مطلب ہے اس سال مہینیاں دی طرح گزرنا شروع ہو جائے گا، اور مہینے ہفتیاں دی طرح گزرنے شروع ہو جائیں گے، اور ہفتہ گھنٹیاں دی طرح اور گھنٹہ منٹاں دی طرح گزرنا شروع ہو جائے گا۔ حضرات اج ذرا سوچئے تے صحیح نا، آپ سارے ہی کہنے پہ ہیں یار پچھلے سال حالے 4 دن ہوئے نے 2024 آیا، 2024 ختم بھی ہو گیا، نواں عیسوی سال آ گیا۔ حضرات 12 مہینے گزر گئے، 12 مہینے گزر گئے نے۔
इन्हां 12 महीनों के अंदर किन्ने घंटे ने, किन्ने मिनट ने, किन्ने दिन रातां गुजर गईयां। हजरात अपनी जिंदगी के अंदरों एक और साल गुजर गया। आइए जरा गौर कीजिए, जो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी पशीन गोई ओते सही साबित हो रही है। आप फरमा रहे हैं ला तक़ूमुस्साअतु हत्ता यतक़ारब ज़मान, जमाना बिल्कुल करीब हो जाएगा। हर बंदा ही सोचेगा मैं ते पहला बचपन के अंदर जरा अखां बंद करके तसव्वुराती दुनिया के अंदर अपनी गुज़श्ता जिंदगी के ऊपर एक तायराना नजर ते मार करके देखिए ना। बंदा कहता ओ मैं छोटा होंदा पहली जमात के अंदर दूसरी तीसरी चौथी करदिया मैं उम्र की इस स्टेज ते पहुंच गया। इवें लगता है जिवें मेरी जिंदगी नूं एक झटका ही लगा है ते मैं चलदियां इत्थे ही पहुंच गया। इस वास्ते ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमा रहे ने ला तक़ूमुस्साअतु हत्ता यतक़ारब ज़मान। अगली बात पे गौर कीजिए, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने इज़ा मरिज़ल अब्दु, इज़ा मरिज़ल अब्दु औ साफ़रा कुतिबा लहू मिस्ल मा काना यअमलु मुक़ीमन सहीहन। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इरशाद ग्रामी आप बयान फरमा रहे हैं, कायनात दे लोगों जदों बंदा बीमार हो जाए, ज़ाहिरी बात है बीमारी दे आलम दे अंदर बंदा उम्मीद दी इबादत नहीं कर सकता। आप बयान कर देने जदों बंदा बीमार हो जाए, सफर दियां भी अपनियां ही मुश्किलात होया कर दियां ने। बाज़ों का जगह मिलती है, बाज़ों का जगह नहीं मिलती, बाज़ों का टाइम मिलता है, बाज़ों का टाइम नहीं मिलता। सफर दियां भी अपनियां मुश्किलात होया कर दियां ने। आप फरमाते ने कायनात दे लोगों जो बंदा बीमार हो जाए या बंदा सफर की हालत के अंदर होए, अल्लाह फरिश्तियां की ड्यूटी लगा देंदे ने। मेरे मलाइका ए मेरा बंदा जो बीमारी तो पहला तंदुरुस्ती वाली हालत के अंदर जिमें मेरी इबादत कीता करदा सी, हुण बीमारी दे गलबे की वजह तो ओ मैं इबादत नहीं कर सकता। जिमें तंदुरुस्ती वाले दिनां दे अंदर तुसीं इंदा अजर लिख दिया सी, लिखया करते सन, हुण बीमारी वाले दिनां दे अंदर ओ मैं इबादत नहीं कर सकता। तुसी तंदुरुस्ती वाला ही अजर इंदे खाते दे अंदर दर्ज फरमा दियो। आप फरमाते ने जदों बंदा सफर ते नहीं, सफर दे अंदर सही तरह इबादत नहीं कर सकता, अल्लाह फरिश्तियां नूं कहिंदे ने बंदा जिमें इकामत वाली हालत के अंदर 5 टाइम नमाज़ां दी पाबंदी करने वाला, जिमें इकामत वाली हालत के अंदर इनके खाते के अंदर तुसी अजर दर्ज फरमाया करदे सन, सफर वाली हालत के अंदर उवें ही अजर दर्ज फरमा दियो। हजरात ये ते उन्हां बंदियां वास्ते, उन्हां लोगों वास्ते पैकेज है जिन्हां ने जिंदगी वाले अयाम तो फायदा उठाया होएगा, जिन्हां ने तंदुरुस्ती वाली अयाम के अंदर फायदा उठाया ही नहीं, बीमारी वाले दिनां के अंदर फरिश्तियां की ड्यूटी लगेगी। जिन्हां ने इकामत वाले दिनां के अंदर रह करके अपने रब की इबादत की ना होई, सफर वाले अयाम के अंदर सफरी हालत के अंदर उन्हां वास्ते फरिश्तियां की ड्यूटी लगेगी। आइए अगली बात पे गौर कीजिए, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने इज़ा अरादल्लाहु बिअब्दिन खैरन इस्तअमलहु, जदों अल्लाह अपने बंदे दे नाल मुहब्बत प्यार ते खैर दा इरादा फरमा देने यस्तअमिलुहु, अल्लाह उनदे कोलों कोई काम लै लैंदे ने। सहाबा इकराम अर्ज करदे ने अल्लाह दे नबी जी ओ केड़ा काम है जो अल्लाह अपने बंदे दे नाल मुहब्बत ते खैर दा इरादा फरमान, अल्लाह उन्नू काम ते लगा देंदे ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरे सहाबा जेड़े बंदे दे नाल अल्लाह खैर दा इरादा फरमा लैन, अल्लाह उस बंदे नू मौत तो पहला पहला तौबा दी तौफीक अता फरमा देंदे ने। अल्लाह सानू सारियां नू मौत तो पहला पहला तौबा दी तौफीक अता फरमा।
اللہ ساڈا ساریاں دا خاتمہ بالایمان فرما۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اللہ اس بندے نو موت تو پہلا توبہ دی توفیق عطا فرما دیندے ہیں۔ حضرات قرآن پاک دی ہیں مبارکہ دے غور کیجئے، اللہ چوتھے پارے دے اندر اعلان فرما رہے ہیں وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ حَتَّى إِذَا حَضَرَ أَحَدَهُمُ الْمَوْتُ قَالَ إِنِّي تُبْتُ الْآنَ وَلَا الَّذِينَ يَمُوتُونَ وَهُمْ كُفَّارٌ اعتدنا لهم عذابا علیما۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں انہاں لوگاں دی توبہ قبول نہیں کردا جو جان بوجھ کے گناہ کر دے جاندے نے، سوچے ہے اللہ غفور الرحیم ہے، اللہ معاف کاری دے گا۔ ہاں اللہ غفور الرحیم ہے، غلطی دے نال انسان کو کوئی غلطی ہو جائے نہ چاندیا ہویا کو کوئی گناہ ہو جائے اللہ معاف کر دیندے نے۔ اللہ فرماندے نے جڑا بندہ سمجھدا پیا اے گناہ ہے، پتہ بھی یہ غلطی ہے، جان بوجھ کے اکھاں بند کر کے وہ گناہ دا ارتکاب کر لیندا ہے۔ اللہ فرماتے ہیں وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ، پھر بھی اللہ نے تھوڑا جا درمیان دی اندر ایک پہلو رکھ دیتا، اگر بندہ ایویں بھی ڈٹائی دے مطابق بھی گناہ دے اوپر مصر ڈھٹائی دے نال گناہ کیتی جا رہا ہے، پھر بھی زندگی دی اندر کوئی توبہ نہیں کردا، حتی اذا جاء احدهم الموت قال انی تبت الآن۔ ہن موت تو حیات دی کشمکش دے اندر آخری ویلا آ گیا ہے، بندے نو سمجھ آ گئی ہے، بندہ فرشتیاں نو دیکھی جا رہا ہے، سارے معاملات روز روشن دی طرح آیا ہو گئے نے، ہن بندہ کہنا انی تبت الآن، اللہ میں ہن تیرے کولوں توبہ کرنا، اللہ مینوں معاف کر دے۔ آسماناں تو آواز آندی ہے وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ، اللہ فرماتے ہیں ہن توبہ دا دروازہ بند ہو گیا۔ یارو جنی دیر تک بندے دیا ساواں چل رہی نے، جوانی دے عالم دے اندر ہے یا بڑھاپے دے عالم دے اندر ہے، اللہ نے معافی دا دروازہ کھول چھوڑیا ہے۔ بندہ زندگی دے کسے موڑ تے بھی اپنی گزشتہ زندگی والی ایک لمبی فلم دے اوپر جدوں تائرانہ نظر ماردا ہے، بندے نو سمجھ آ جاندی ہے میں کی گل اپنی زندگی دے اندر کھلا چکے ہاں۔ بندہ اپنی زندگی دے اوپر ندامت دیاں سورو کر کے اپنے رب دے نال تعلق قائم کر لے، اللہ اپنے بندے نو معاف بھی کر دیا کرتے نے۔ سنن ترمذی دے الفاظ نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اعمار من امتی ما بین 60 الی 70 واقلهم من یجوز ذلک۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دیاں عمراں، سنن ترمذی کی صحیح روایت ہے، آپ نے فرمایا میری امت دیاں عمراں 60 تو لے کر کے 70 دے درمیان وَأَقَلُّهُمْ مَنْ يَجُوزُ ذَلِكَ، بہت کٹ لوگ نے جڑے اے 70 والے ہنسے نو کراس کرن دے، بہت کم لوگ نے۔ اندازہ لگائیے دائیں بائیں آگے پیچھے ذرا دیکھیے تو صحیح، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان اور آپ دی پشین کوئی کیویں صحیح ثابت ہو رہی ہے، اور اے 60 تو 70 سال جڑی دنیا دے اندر اسی رہنا ہے، بس 60 تو 70 دے درمیان جڑی اسی زندگی گزارنی ہے، اے زندگی دے بارے ذرا دیکھیے کیویں اسی زندگی دی رنگ رنگینی دے اندر کیویں پھسے ہوئے ہیں۔
پتہ بھی ہے بس آ 4 سال نے آ زندگی دے 4 دہاڑے نے، اس تو بعد ہمیشہ ہمیشہ واسطے اگلی زندگی ہے، جو ہمیشہ ہمیشہ واسطے اگلی زندگی ہے ساری اندی تیاری کی ہے جی وہ تھوڑی جی زندگی 4 دہاڑے ان دے بارے اسی کنے لمبے لمبے پلان بنا رہے ہیں۔ اگے صحیح بخاری دی روایت بھی نال ملائیے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، پہلی روایت سنن ترمذی دی کہ میری امت دیاں عمراں 60 تو 70 دے درمیان اس تو پہلا جو اللہ نے فیصلہ کیتا تو ان دے مطابق عمل ہو سکتا ہے، پہلا بھی موت، لیکن اوسط فرمایا 60 تو 70 دے درمیان۔ اگلی بات صحیح بخاری دی، رسول پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو بندہ 60 سال دا ہو جائے، 60 سالہ نو جدو کراس کر جائے، ہن بندہ توبہ طائب نہ ہوئے، گناہ دی معافی نہ منگے، معاملات اپنے نہ سدھارے، اللہ دی طرفوں آواز آ دیے، ہن معذرت والا پہلو بھی انسان کو ختم ہو چکے ہیں۔ پہلا تا چلو معذرت کسی طریقے دے نال ہو سکتی سی، معذرت والا پہلو بھی ختم ہو گیا۔ حضرات ذرا دیکھیے 60 تو پہلا 60 تو کراس کرنے والے، 60 تک پہنچنے والے، جوانی دے ایام گزارنے والے، ذرا دیکھیے زندگی کس ڈھگر تے ساڈی گزر رہی ہے، کیویں اسی اپنی زندگی گزار رہے ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو سوال کیتا گیا، اللہ دے نبی علیہ السلام بتلائیے کیڑا بندہ عقل مند ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اکثرہم ذکرا للموت، جڑا موت نو کثرت دے نال یاد کردا ہے، موت تو بعد دے اندر آنے والی زندگی دی تیاری کردا ہے، اولئک الاقیاس، اے جے بندہ عقل مند، اکثر و بیشتر موت نو یاد کرنے والا۔ جدو بندہ موت نو یاد کردا ہے گھاٹا وعدہ نہیں ہوندا، حقوق اللہ اور حقوق العباد کی پاسداری مکمل بندہ کرن دی کوشش کردا ہے جدو موت نو یاد کردا ہے۔ جدو موت بھول جاندی ہے اونچ نیچ ادو ہی ہوندی، تنہائی دے اندر بیٹھ کے موت نو یاد کر کے گناہ دا تصور آئے بھی بندہ رفع دفع کر دیندا۔ جدو بھلی ہوئے نا موت، عام طور تے بندہ نہیں کہ اینو رب بھلیا ہے، اینو موت بھلی، ایندا کی مطلب ہے؟ اندے ذہن دے اندر تصور ختم ہو چکے ہیں۔ جدو بندہ جڈا مرضی گنہگار ہوئے، جو مرضی گناہ کیتے نے، جدو بندہ موت نو یاد کردا ہے نا پھر تارے نظر آندے، پھر بندے نو تارے نظر آندے نہیں، پھر بندہ وقتی طور تے ایک دفعہ کنارہ کش ضرور ہوندے۔ اس واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا موت نو کثرت دے نال یاد کرنے والا بندہ اے جے عقل مند بندہ، اے ہے عقل مند بندہ۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ بادروا بالاعمال فتنا كقطع الليل المظلم يصبح الرجل مؤمنا ويمسي كافرا ويمسي الرجل مؤمنا ويصبح كافرا يبيع الرجل دينه بعرض من الدنيا او كما قال علیہ السلام۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ او فتنیاں دا وقت دور زمانہ آن تو پہلا اپنے آپ نو نیکیاں دے میدان دے اندر لے جاؤ۔ جدوں فتنے دا دور شروع ہو جائے گا قطع اللیل المظلم، اندھیری رات دی تاریکی دی طرح فتنے انسان کو اپنی لپیٹ دے اندر لے رہے ہیں۔ جویں اندھیری رات دے اندر کوئی چیز نظر نہیں آتی، بندے نو نہیں پتہ چلتا ہے صحیح منزل ہے یا خراب منزل ہے، کدھر جانا ہے کدھر نہیں جانا۔ جدوں فتنے دی برمار ہو جائے گی بندہ حق اور باطل دے اندر فرق نہیں کر سکے گا۔ صبح نو ویکھیا مومن، رات نو کافر بن گیا، رات نو کفر کیتا ہے، دن نو اسلام قبول کر لیا ہے۔ یبیع الرجل دینہ بعرض من الدنیا، بندہ اپنا دین دنیاوی مال و زر دے بدلے بیچ دے گا۔ حضرات آج دیکھیے فتنہ دا دورہ ہے، مختلف انداز دے اندر، مختلف رنگاں دے اندر دین تو اکھاڑن دے فتنے، درمیان دے اندر دراڑا پیش کرن والے فتنے، بے شمار فتنے جنم لے چکے نے۔ کیتے انکار حدیث دا فتنہ، ایک بندہ کہنا صرف قرآن ہی قرآن، بس قرآن کی آیات پہ عمل کرنا ہے۔ حالانکہ اگر دیکھا جائے بندے دا بڑا وڈا مشن ہے کہ قرآن، بس قرآن نو سینے نہ لگاؤ، قرآن تے عمل کرو۔ قرآن نو ماننے والے
حدیث دا انکار کرنے والے انکار حدیث دے فتنے بڑے نے۔ قرآن تے صرف ایک اصول دی کتاب ہے، قرآن کے اندر اللہ نے فرما چھوڑیا نماز پڑھو کیویں پڑھنی، یہ تے حدیث نے بتلانے۔ اسی طرح بے شمار یہ بھی ایک فتنہ ہے، اس طرح فتنہ دے بے شمار چیزاں نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اسی طرح فرمایا بادروا بالاعمال فتنہ، لوگوں فتنے آن تو پہلا نیکیاں دے میدان دے اندر بڑھ چڑھ کے حصہ لے لو۔ آئیے حضرات، وقت ہے، ٹائم ہے، زندگی دے ایام نے، فتنیاں تو بچن دی دعا بھی کریے اور کوشش بھی کریے، نیکیاں دے میدان دے اندر بڑھ چڑھ کے حصہ لین دی بھی کوشش کریے۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانوں سارے نوں دین اسلام دے مطابق اپنے شب و روز گزارن دی توفیق عطا فرمائے۔ پروردگار سانوں سارے ہر قسم دی آفت، مصیبت، آزمائش اور فتنہ تو محفوظ رکھے۔ اللہ کریم جب تک زندہ رکھے اسلام تے، موت ایمان تے۔ آمین۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔